پیارے دوستو، ساری جو روزانہ دی گفتگو ہے، زبان دا استعمال ہے، تو کو کوشش کرنی چاہیے اساں اس زبان دے استعمال تے مکمل احتیاط کروں۔ فضول گوئی، فضول گالیں اور معاذ اللہ غیبت، گلے شکوے، اور بعض دفعہ ہر انسان کو اللہ بچاوے گانے بجانے وہ جو سونا دے عادی تے شوقین ہیں او جی میں چل دے پہ ہونے تا اے نوجوان اپنی زبان تے بھی اوہے الفاظ گھننا دے، گویا گاہیں دے نال خود اے بھی گلوکار بنا بیٹھے۔ لیکن کتنے ایسے جملے ہیں جنہاں دا کو پتہ ہی کہنی کہ انہاں کفر کلمے آکھن دے نال بندہ ایمان تو ہی خارج تھی ویندے، آکھن نال یا او کلمے تے خوش تھی ورنا جی میں مسلمان نیک بندہ سبحان اللہ کوئی سونے دا خوش تھیندے، نعت سونے دا خوش تھیندے، قرآن سونے دا خوش تھیندے، اے ایمان وچ اضافہ تھی ویندے۔ نیک گالیں سنن دے نال ایمان کو تقویت مل ویندی، ایمان وچ اضافہ تھی ویندے۔ اور معاذ اللہ اگر گانے بجانے یا ایسے جملے وہ سن کے خوش تھیندے یا اپنی زبان تے الیندے تو بہت سارے ایسے جملے ہیں جنہاں دی وجہ کو انسان کو پتہ نہیں ہوتا انسان ایمان تو ہی خالی تھی گا، معاذ اللہ سبحانہ۔